اذان مکمل کر چھڑیا ہے، اذان پورا کیتا ہے، اذان پورا کر چھڑیا ہے۔ ہن ذرا توجہ کریے، وقت گزردا گیا، وقت گزریا، انج کر کے انگریزاں نے ویکھیا ہے یہ حاجی بھی بس نہیں کر رہا ہے۔ انہاں نے پھر اپنا پارلیمنٹ دے اندر مشیران دی وزیران نو بلایا ہے، آؤ نظر جمع ہو جاؤ تے انہاں دے بارے سوچئے کہ میں کر کے انہاں تو جان چھڑ سکتی ہے۔ سارے انگریز کٹھے ہو گئے، انہاں نے آکے گل سنو نا، ایک مسلمانہ دی کتاب ہے جن دا نام قرآن ہے، اس قرآن پاک نو ختم کر دیتا جائے، قرآن پاک نو جلا دیتا جائے۔ انج کر کے انگریز جمع ہو گئے، انہاں نے قرآن مکاؤ تاریخ شروع کر جڑی ہے، قرآن چلاؤ تاریخ شروع ہو گئی ہے۔ دکانہ دے وچوں قرآن اٹھائے جاندے رہے، پورے بر صغیر دے وچوں قرآن جمع کیتے گئے۔ انج کر کے نہ دہلی دے چوک وچ قرآن پاک سارے جلا دیتے گئے، قرآن پاک ختم کر چھڈے گئے۔ پھر ایک انگریز انج کر کے گزریا ہے، مرکزی مسجد دے اندر ایک نبی حافظ قرآن پڑھدا ہے، کدی سورہ یاسین پڑھدا ہے، یاسین والقرآن الحکیم، کدی پڑھدا ہے کہ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ قرآن پڑھدا جا رہا ہے، اے مشیر توڑدا آیا ہے تے آ کر کے انگریزاں دے کول آ کر کے آکھدا ہے گل سنو، تسی تاں قرآن مکا چھڈے نے، قرآن نانو جلا چڑیا ہے، دسو انہاں دے سینیاں وچوں قرآن کون کڈے گا، انہاں دے سینیاں وچوں جذبے کون ختم کرے گا۔ انج کر کے وقت لنگدا گیا، ٹائم گزرتا گیا ہے، میرے محترم بھائیوں، انگریز آخرکار ذلیل ہو کے چلا گیا ہے، ٹر گیا ہے تے دنیا تو واپس بر صغیر وچ ٹر گیا ہے۔ پیچھے ہن دو قوماں رہ گئیاں، ایک ہندوستان تا ایک سکھ رہ گیا ہے، انہیں بھی مسلماناں تے راہ رل گئے، فرانڈ تے مسلمان نے تے پیچھے انگریز نے تے پیچھے آ کے سکھ نے، بڑے دناں تے نال رل گئے۔ ہندوستان اندر کوئی قانون پیش کیتا گیا ہے، قانون کیڑا بنایا گیا ہے، جیڑا بندہ گائے نو ذبح کرے گا، گائے نو ذبح کرے گا، وہ دے بدلے دے اندر ان دے بچے نو ذبح کر دیتا جائے۔ یہ قانون ہے، قانون بن گیا ہے، اتھے بھی بس نہیں، دوسرا قانون انہاں نے بنایا ہے کہ مسلمانہ عورتاں دی عزت لٹو گے، تواڈے اوتے کوئی کاروائی نہیں ہوئے گی، زبردستی کرو، جو مرضی کرو، تانوں کو پوچھن دسن والا نہیں ہے۔ جدوں مسلمانوں نے دیکھیا ہے ہاں ہاں اے پھر اسی تے انگریز کو آزادی حاصل کرن واسطے اتنے خون پیش کیتے، اتنے علماء کرام شہید کروا چھڈے، حاجے بھی اسی غلامی وچا، پھر مسلمان بیدار ہوئے، پھر مسلمان اپنی طریق دا آغاز کیتا ہے، مسلمان نکل دے رہے۔ انج کر کے محمد علی جناح، علامہ اقبال، ابراہیم میر سیالکوٹی، رفیق سلفی، چودھری رحمت علی، عبدالحلیم شرر، عبدالحلیم شرر، چودھری رحمت علی، اے اہل حدیث انہاں نے اپنی طریق دا آغاز کیتا ہے۔ ہن آپا انہاں ہندوؤں تے کولو آزادی حاصل کرنی ہے، محمد علی جناح، علامہ اقبال، انہاں سارے نے اپنی طریق دا آغاز کیتا ہے۔ ہن ذرا توجہ کرنا، غور کرتے جانا، 12 لاکھ مسلمانہ نے اپنی جان دا نذرانہ پیش کیتا ہے اللہ تعالی نے، اور دے بدلے دے اندر اللہ نے سانو مسلمان والا ملک پاکستان عطا کر دیتا ہے۔ ایویں نہیں سانو پاکستان لب گیا ہے، ایویں نہیں اسی پاکستان اندر آ گئے، ساڈے وڈیرے ساڈے آبا اجداد نے بڑیاں قربانیاں دتیاں نے، اپنے بچے ذبح کروائے نے، اپنی بیویاں نو بیوہ کروایا ہے، پھر جا کر کے پاکستان لپیا ہے۔ آج افسوس ہوتا ہے اس نوجوان تے 14 اگست والے دیہاڑے اسی بانسریاں نکال کے، اسی انج کر کے باجے لے کر کے، پاں دیاں بازاں لگا کے لوگ
लोगों नू परेशान करने असी मोटरसाइकिलों नू दौड़ाने क्यों जी आज आजादी दा दिहाड़ा है उन्हां दे कोल आजादी दे बारे सवाल कर ओ जिन्हां दियां बीवियां जिन्हां दे बंदे दुनिया तो टुर गए बीवियां बेवा हो गईयां बच्चे यतीम हो गए बंदे सुली दे फंदे ते लटक गए इंज करके अंग्रेज बच्चियां नू छालिया करदे सन थल्ले तलवार होया करदी ते नेज़ा होया करदा जदों बच्चा थल्ले आके तलवार तेज करके लगदा सी ते ये अंग्रेज आके यहूदी जहन्नम दे कुत्ते इंज करके आवाज लगांदे देखो पाकिस्तान दा झंडा बनया खला असी पां पां दियां वादा लगा के खुश हो जाने असी 14 अगस्त नू पाकिस्तान हासिल कीता अल्लाह दे बंदे कदी तू तारीख पढ़े तेनू पता लग जाए इन्हां मुसलमाना ने कितनी मेहनत करके कितनी जदोजहद करके इन्हें मुल्क पाकिस्तान नू हासिल कीता हजरात दीवाकार तवज्जो करना गौर करते हैं जाना मैं जिन्ना बातों का जिक्र कर रही हूं मेरे मोहतरम भाइयों मुसलमाना ने अपनी तारीख का आगाज किया अल्लाह ताला ने सन 47 के अंदर अल्लाह ताला ने 14 अगस्त अल्लाह ताला